اللہ حافظ میریاں سطراں دا، کیوں جداں چھوڑ جو گئے بھائیوال۔ انہاں نال تاں پئی آ ٹھاٹھ دی نبھدی، جیہڑے ہن ہمیشہ نال اے۔ اور قیصر بھائی، جیہڑے اسد جہان دی رونق رہے تے جیندی دیندا اے ملک مثال اے۔ او کدے کوئی کھڑے ہوئے ہیرے لبھنن تے کتھوں لبھنن قیمتی لعل اے۔ اور والد صاحب نوں مخاطب ہاں کہ ودا روح سدھراندا اے۔ جھب جھب آ میرے وسدے شہر دے سائیاں۔ ودا روح سدھراندا اے، جھب جھب آ میرے وسدے شہر دے سائیاں۔ تیرے آیاں ڈنگ پرتی ویسن میری اجڑی تھار دے سائیاں۔ ہن ڈھونڈیاں ای اسد نوں لبھدا نوں، میری کھنڈ گئی وار دے سائیاں۔ مینوں اگلے پہرے چھوڑ گئے او میرے پچھلے پہر دے سائیاں۔ اک اڈیک اے جی کہ اسے تانگھ اچ گئی اے عمر وہا، مڑ وقت وہانا آسی۔ مینوں پھٹے ہوئے ہک دینہہ مل پوسن تے چنگا وقت گزردا راہسی۔ کی کریے؟ جیہڑی دھائی اے پیڑ جدائیاں دی، کداں اسد وجود چوں جاسی۔ او میں ترکلی بن کے سد پئے مارے، نہیں سندے پار دے واسی۔ مہربانی جی۔ کہ لیکھ اچ لکھیا بھوگنا ہوندا اے، ہووے لکھیا جیہڑا لیکھ اچ۔ لیکھ اچ لکھیا بھوگنا ہوندا اے، ہووے لکھیا جیہڑا لیکھ اچ۔ تقدیر نکھیڑ کے سٹ گھتیا اے، نہ ہی وسدا ویہڑا لیکھ اچ۔ نہیں لبھدے جھیڑے میٹن آلے، کائیں بھننا جھیڑا لیکھ اچ۔ ساری اسد حیاتی نبھ گئی اے، سکھ ویکھیا کیہڑا لیکھ اچ۔ اس بعد کہ اللہ اپنا، میرے جگر تے پھٹ تاں ہونے ہوئے، کیوں تیری سنگت چوں پھٹیاں ہویاں۔ کٹ لینا سفر جدائیاں دا، میں تھکیاں ہٹیاں ہویاں۔ ہویا کی اے؟ ادھمانوں زندگی ہو گئی اے، سنگ ساتھ تے کھٹیاں ہویاں۔ ہن کہیں آن اپنا ہتھ میرا، تیرے ہتھ چوں چھٹیاں ہویاں۔ اور والد صاحب نال مخاطب ہاں کہ نگھی سوچ سخن تے ادب دا والی، نگھی سوچ سخن تے ادب دا والی، تیرے ورگا وت نہ ہوسی۔ جیویں توں شعراں دے ہار پروئے، تیرے وانگوں کون پروسی۔ اور جیویں لکھیا ای موت حیاتی نوں، تیری لکھت تے خلقت روسی۔ اج ٹر گیا طیب اس دنیا توں، پئی شکل نوں دنیا لوسی۔ اور میرا آخری شعر، اس توں بعد دو یا تن شعر والد صاحب دے میرے تے لازم ہے، میں پڑھساں۔ کہ اے حال ہے نکھڑ کے سجناں توں، سر چائیں تاں جسم ڈلاندا ہے۔ اے حال ہے نکھڑ کے سجناں توں، سر چائیں تاں جسم ڈلاندا ہے۔ ہن کوئی بندہ پھٹن دا ناں لے تاں میرا کملا دل گھبراندا ہے۔ اور مینوں پھٹے ہوئے ہک دینہہ مل پوسن، اسے تانگھ اچ وقت وہاندا ہے۔ مینوں روندیاں اوہدیاں راہواں تے نت ابھر کے دینہہ لہہ ویندا، دینہہ لہہ جاندا ہے۔